تو غریب دنوں نے جعفر تیار دنوں ہیں ہندوستان جاویں اتھے میری جاگیر اوہ صدقیوں وہاں ایران جاویں میری جاگیر دعا منگنا شالا شام نہ ونجے او شیعہ او شام دا نام آئے رو رو کے آدھی عبداللہ یا شام لکھ دے سبحان اللہ مرحبا رو کیا دن آن محمد جلدی کرو توڑے مامیاں دا زمانہ دشمنے فرمین دن اٹھ بہاؤ جلدی کرو خزانیاں دے دروازے کھولو ہیرے جواہرات اٹھا تے لدو فرمین دن اسلام دا جگ دشمنے متا کسے موڑ تے محافظ اسلام نو لوڑ پوے آلیا محل دے دروازے کھلین جڑی شاید لوڑے اٹھا تے لدا رو کے پیا دین میری مرضی ہے ادھے محمل حسین دے ہوئیں ادھے تے بڑی وڈا وینے میری مرضی ہے ادھیاں کنیزاں حسین دیاں ہوئیں ادھیاں تیریاں ہوئیں میری مرضی ہے ایک ٹائم دا کھانا حسین دے وے ایک ٹائم دا کھانا تو دے وے سن دی آئیے اٹھ دی آئیے رو رو کے پیا دیئے عبداللہ گلہ انان کریں دیا ہیں جنان دے پہ کے غریب ہوئے بی بی آدیے میں دو دیکھ میں حسن امیر دی بھین